الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی الحدیث من ابغضنا اہل البیت فہو منافق رواہ مسند احمد ابن حنبل رحمۃ اللہ تعالی علیہ کذالک الطبرانی صدق اللہ العظیم صدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ کربلا اے سرخرو لوگوں کے سجدوں کی زمین، کربلا اے سرخرو لوگوں کے سجدوں کی زمین، قبلہ دل و نظر اے کعبہ ارباب دین، مرکز انوار حق اے بوسہ گاہ مرسلین، مرکز انوار حق اے بوسہ گاہ مرسلین، تیرے ذروں سے دمکتی ہے دو عالم کی جبین، زو ستاروں میں ہے تیری مانگ بھرنے کے لیے، زو آندن چمکنو، زو ستاروں میں ہے تیری مانگ بھرنے کے لیے، آسمان جھکتا ہے تجھ کو سجدہ کرنے کے لیے، کربلا یاد کر، کربلا یاد کر پہلے تو کیا تھی ایک زمین امتحان، کربلا تو یاد کر تو کیا تھی ایک زمین امتحان، ہر طرف گرمے سفر تھیں زلزلوں کی ہچکیاں، خیمہ زن تھے چار سو وحشی حضر کے درمیان، زندگی کیا موت کی سانسیں اکھڑتی تھی یہاں، کس کے سجدے نے تیرے دل کو معلّا کر دیا، کس نمازی نے تجھے چھو کے مسلح کر دیا، کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، کربلا تجھ پر تیرے سارے خزینوں پر سلام، تیرے سینے پر سجے دلکش نگینوں پر سلام، خون کے چھینٹوں میں تر اجلی جبینوں پر سلام، خون کے چھینٹوں میں تر اجلی جبینوں پر سلام، عرش قامت گل بدن صحرا نشینوں پر سلام، جب تیری مٹی شہیدوں کا بچھونا ہو گئی، جب تیری مٹی شہیدوں کا بچھونا ہو گئی، جوہری سب مر مٹے تو سونا ہو گئی۔ محرم دا مہینہ ہمیشہ کربلا دے موضوعات دا مہینہ ہے۔ اس مہینے دے وچ ایک جیڑا بندہ اپنے نبی نال محبت کردا ہے یا اہل بیت اطہار دا عاشق ہون دا دعویٰ کردا ہے، اون دے ہر بیان، اون دی ہر سوچ، اون دے ہر کلام دے وچ کربلا دے شہیداں دا لہو تے کربلا دی مٹی دی مہک ضرور ہونی چاہیے، کیونکہ یہ مہینہ اہم ہے کربلا دی وجہ تو۔ کسی بھی واقعے دی اہمیت نو جانچن دے تاریخ دے وچ بڑے طریقے ہیں۔ یہ پتہ کرنا ہوئے کہ کوئی واقعہ، کوئی حادثہ کتنا بڑا ہے، اس دے کئی طریقے ہیں اس نو سمجھن دے۔ ایک طریقہ تو یہ ہے کہ کسی واقعے تو بعد جو معاشرے دے وچ حالات ہوندے ہیں اس تو پتہ لگتا ہے کہ یہ واقعہ بہت بڑا ہے۔ جویں ہن روزے والے سائیں ہیں، تسی سب انہاں دی پیدائش نو، انہاں دی ولایت نو ایک بہت بڑا واقعہ سمجھدے ہو۔ کیوں؟ کیونکہ تواڈے معاشرے دے وچ اس ایک شخص دی وجہ تو تبدیلی آئی ہے، آپس وچ پیر بھائی دا ایک رشتہ قائم ہویا ہے، جتھے لوگ ایک دوسرے دے جان دے پیاسے ہیں، خون دے پیاسے ہیں، اتنے محبت، مودت، مروت، الفت، اخوت، یہ چیزاں پروان چڑھیاں ہیں۔ ایویں جس ویلے اسی حضور دی ولادت دا واقعہ وینے ہیں، حضور دی ہجرت دا واقعہ وینے ہیں، تے تاریخ دان آندے ہیں کہ بڑا وڈا واقعہ ہے انسانیت دی تاریخ دا، حضور دا مدینے ہجرت کرنا۔ کیوں؟ کیونکہ مدینے دے او لوگ جڑے ایک دوسرے دی جان دے پیاسے ہیں،
جس ویلے حضور گئے تو حضور دی تربیت تے حضور دے مواعظ تے حضور دی نصیحت دے نال ایک دوے دے بھائی بھائی بن گئے. معاشرے دے وچ حضور دے آمد دے نال ایک اصلاح آئی، ایک معاشرتی ترقی ہوئی، تعلقات بہتر ہوئے، لوگاں نو جیون دا ڈھنگ آیا، لوگاں دی زندگیاں مزین ہوئیاں، اخلاقیات، ادب، احسان، فلسفہ مروت پروان چڑھیا. اس پر اسی آنے ہیں حضور دی آمد، حضور دی ہجرت، حضور دا اس کائنات دے وچ آمنا، حضور دی اتے قرآن دا وحی ہومنا، یہ سب دا سب ایک بہت عظیم و شان واقعہ ہے. ایک تو یہ طریقہ ہے کسی واقعے دی اہمیت، کسی واقعے دی عظمت نو جانچن دا کہ ویکھیا جاوے کہ اس واقعے تو بعد دنیا دے وچ معاشرے دے وچ کی تبدیلی آئی. ایک اور طریقہ ہے کسی واقعے دی عظمت نو ان دی وڈیائی نو جانچن دا، وہ یہ ہے کہ بعض اوقات بعض واقعے بعض حادثے رب العالمین دی نظر وچ بہت وڈے ہوندے تے اللہ تعالی انہاں واقعیاں دی آیات، انہاں واقعیاں دا رد عمل مظاہر قدرت دی شکل دے وچ ظاہر کرتا ہے. دو طرح دے رد عمل ہیں اللہ دے واقعہ دے اعتبار نال، منفی تے مثبت. چیزاں اللہ دے احکام دے مطابق ہون، اللہ دی منشا دے مطابق، اللہ دی رضا دے مطابق کوئی وڈا واقعہ ہوئے، اللہ تعالیٰ خوش ہوندا ہے اس واقعے نال. اللہ تعالیٰ قدرت دی چیزاں دے وچ بھی اپنی رضا دی موہراں پھر ثبت کر دیندا ہے. ویکھو حضرت ابراہیم تے حضرت اسماعیل، انہوں نے خانہ کعبہ بنایا اللہ دے حکم تے. اللہ نے پہلے تو وہ پورا واقعہ قرآن دے وچ بیان کیتا کہ پیو پتر جڑے ہیں وہ دونوں مل کے یرفع قواعد، اس دے جڑے خانہ کعبہ دی دیوار آئی اس دی دیواراں نو چیندے پے ہیں. دونوں نبی ہیں، ایک نبی اسماعیل گارا بنائندا آئی، دوسرا نبی پتھر چیندا آئی تے گارے دے نال پتھر لا کے تے کعبے دی دیواراں نو اونچا کردا پیا. اللہ تعالیٰ نو بڑا پسند آیا. پھر جس ویلے اے مشقت کر لئی دوواں نبیاں نے تو دعا کیتی ربنا تقبل منا انکا انتل سمیع العلیم، اے اللہ ساڈے دوواں کول اے قبول کر کہ مزدوری کیتی نبی ہوندے ہوئے دوواں نے اللہ دا کعبہ تعمیر کیتا، اس تو بعد عاجزی دا اے حال ہے کہ آندین کہ اللہ تو قبول کریں تو ساڈی اے محنت جیڑی ہے اے کوئی کم دی ہے، یہ تو ہی قبول نہ کریں تو اے ساڈے باویں نبی آئے اسی مزدور تے مستری بنے ہوئے آئے، ساڈی یہ ساری کاوش رائے گاہ ہے. اللہ نو انہاں دی گل بڑی پسند آئی. تو پھر جس ویلے کوئی بھی بندہ کوئی کام کرے، مزدوری کرے کسے دی، تو جس ویلے کام ختم ہوندا ہے کی چاہندا ہے؟ انعام چاہندا ہے، مزدوری چاہندا ہے. ہن جس ویلے کعبہ تعمیر کر لیا حضرت ابراہیم نے، اللہ تعالیٰ کل پتھر تے کھڑے ہو کے دعا کیتی ربنا وابعث فیہم رسولا منہم، اللہ ہن جڑا میں تیرا گھر بنایا ہے میں تے اسماعیل نے مل کے، ہن مہربانی فرما لوگاں دے وچ انہاں دے وچوں ایک نبی بھیج، ایک رسول بھیج جڑا کی کرے یتلو علیہم آیاتک، سبحان اللہ، تیری آیتاں پڑھ کے لوگاں نو سناوے، ویعلمہم الکتاب والحکمہ، لوگاں نو کتاب دا علم دے وے، حکمت لوگاں دے وچ پاوے، ویزکیہم تے لوگاں نو صاف ستھرا پاک کر دے وے. اللہ تعالیٰ نو اس دعا دے وچ حضرت ابراہیم نے سرکار دو عالم نور مجسم دی آمد دی دعا کیتی کہ اے اللہ ہن نبی آخر الزمان بھیج دے. اللہ تعالیٰ نو کیونکہ اپنا محبوب بڑا پیارا ہے کہ حضرت ابراہیم بھی خلیل ہیں، خلیل دے منہ تو جس ویلے اپنے محبوب دے واسطے دعا سنی تو اللہ نو وہ گل اتنی پسند آئی کہ اللہ نے پتھر نو حکم دیتا کہ تو ابراہیم دے پیران دے نشان اپنے سینے دے وچ محفوظ کر لا. یہ اللہ دی کیونکہ رضا دے مطابق ہے کعبے دی تعمیر تے حضور دی آمد دی دعا کرنا، تے اللہ تعالیٰ نے حکم دیتا پتھر نو، تے آج بھی اگر کعبے جاؤ تو مقام ابراہیم وہ پتھر موجود ہے، اندھ وچ حضرت ابراہیم دے پیران دے نشان اج بھی ویکھ سکتے. ہن اے حالانکہ پتھر آئی ایک مظہر قدرت ہے، ایک چیز ہے، لیکن اللہ نے اپنی رضا دی نشانی دے طور پہ قیامت تک حضرت ابراہیم دے پیران دے نشانیاں نو پتھر نو حکم دے کے ثبت کروا لیا، محفوظ کروا لیا. ایویں جس ویلے کوئی واقعہ
اللہ دی مرضی منشا دے خلاف ہوئے، اللہ دے حکماں دے خلاف ہوئے، تو پھر اللہ تعالی اپنے غیظ و غضب دا اظہار فرمائندا ہے۔ قرآن دے وچ بار بار عاد، سمود، مختلف قوماں دا ذکر کردا ہے جنہاں نے اللہ دی نافرمانی کیتی۔ کسے اتے ڈڈواں دی بارش ہوئی، چوہیاں دی بارش ہوئی، چچڑ سٹے گئے، بعض جگہ تے زمین نو چاہ کے پلٹ دیتا گیا، پتھراں دی بارش کیتی گئی، وباواں بیماریاں مسلط کیتی گئیاں، اگ دا عذاب دیتا گیا۔ اللہ تعالیٰ نے قدرت دے وچ اپنی نشانیاں دکھائیاں کہ اے لوگو سبق سکھو، اے واقعہ، اے حادثہ ساڈی منشا دے خلاف ہے۔ اس تو پتہ لگتا ہے کہ کوئی واقعہ کتنا اہم ہے اللہ دے نزدیک، کہ اللہ تعالیٰ قدرت دی چیزاں نو حکم دیندا پیا ہے کہ ہن تسی نشانیاں قوم دے اتے، امت دے اتے، لوگاں دے اتے ظاہر کرو۔ ایویں کربلا دا واقعہ آج تانوں ایک نویں رخ نال پیش کرنا۔ اسی وینے ہیں کہ اسی آنے ہیں کربلا دا بہت بڑا واقعہ ہے۔ ہن ویکھنا یہ ہے، ویکھو ایک تے ہے کہ میں آنا کربلا بہت بڑا واقعہ ہے، تسی آندے ہو کربلا بہت بڑا واقعہ ہے، کوئی محدث کوئی ولی آندا ہے کربلا بہت بڑا واقعہ ہے۔ ایک پوری کائنات دا خالق اگر آکھے کہ بڑا واقعہ ہے، سبحان اللہ، پھر مہر لگ جاسی اس واقعے تے کہ واقعی ہے بڑا واقعہ۔ سبحان اللہ، چنانچہ اسی وینے ہیں کہ اہل سنت والجماعت دے وڈے وڈے محدث، وڈے وڈے مفکر، وڈے وڈے مورخ، صرف اہل سنت والجماعت، میں کسی اور مسلک دی گل نہیں کردا پیا، انہاں لوگاں نے کربلا تو بعد جو دنیا دے حالات ہوئے انہاں دا نقشہ اپنی معتبر کتاباں دے وچ چھکیا۔ کہ کون کون لوگ ہیں؟ امام زہری، امام حجر اسقلانی، امام ابن حجر مکی، امام بہکی، ابن خلدون، یہ چھوٹے لوگ نہیں، امام جلال الدین سیوطی، یہ او لوگ ہیں تے ہیں بھی مولوی ٹائپ، یہ بھی نہیں کہ اولیاء، میں جان بوجھ کے اولیاء نو چھڑیندا پیا کہ بھاویں کوئی آکے ولیاں دی کتاباں دا کوئی دیندا پیا۔ ابن جوزی، امام ابن سیرین، انہاں لوگاں دی کتاباں نو اگر پڑھو تو پتہ لگدا ہے کہ اللہ تعالیٰ نے کربلا دے واقعے دی اہمیت تے اللہ دے نزدیک کربلا دا واقعہ کی ہے، انہاں لوگاں دی کتاباں پڑھن نال اندازہ ہوندا ہے۔ امام بہکی حضرت اسرا کو روایت کرتے ہیں کہ جس دن امام حسین شہید کیتے گئے، انہیں سن دے ہوئے ہے گلاں، امام بہکی بڑے بڑے محدث ہیں، حضرت اسرا کو روایت کرتے ہیں کہ جس دن امام حسین شہید کیتے گئے اس رات بڑے زور دی بارش ہوئی، جس ویلے اسی صبح اٹھے اسی اپنے گھڑیاں نو ہاتھ ماریا کہ پانی پیویے تو گھڑیاں دے وچوں پانی دی بجائے خون نکلیا۔ اس ویلے سانو پتہ لگیا کہ ساری رات بادلاں دے وچوں خون دی بارش ہوندی رہی ہے۔ امام زہری روایت کرتے ہیں کہ جس دن امام حسین نو شہید کیتا گیا ساری دنیا تے 3 دن واسطے اندھیرا چھا گیا، تے بیت المقدس تک کوئی پتھر ایسا نہ آئی کہ اسی انہوں ہلایا ہوئے، اپنی جگہ تو کڈیا ہوئے تو اس پتھر دے ہٹوں خون ابلایا ہوئے۔ آندھن تازہ خون جس پتھر نو ہلیندے آسے کربلا دی زمین تو لے کے بیت المقدس اسرائیل تک جس پتھر نو بھی کسے نے ہٹایا ان دے ہٹ تازہ خون ابلنا شروع ہوندا ہے۔ ام حبان رضی اللہ تعالی عنہا روایت فرمیندے ہیں کہ جس دن حضور دے نواسے حسین نو قتل کیتا گیا کربلا دے وچ، اس دن دنیا دے وچ اندھیرا چھا گیا، ساری دنیا دے وچ اندھیرا چھا گیا، حتیٰ کہ سانو تارے نظر آمنے شروع ہو گئے دن دے وچ۔ عصر دے وقت شہادت ہوئی ہے تقریباً، آندھن اس ویلے دن دے وچ سانو تارے نظر آمنے شروع ہو گئے، جتھے شام تائیں جتھے بھی پتھر چیندے آسے انہاں پتھراں دے ہیٹوں ابلدا ہویا تازہ خون نکلدا ہے۔ حضرت علی ایک روایت دے وچ آمدا ہے
صحابی روایت کرتے ہیں کہ اسی امیر المومنین حضرت علی دی خلافت دے دور دے وچ حضرت علی دے نال سفر کردے پیا سے جس ویلے عراق دے قریب پہنچے تے ایک جگہ تے امام علی رک گئے کہ آپ نے سب نو آکھیا سب رک جاؤ، سب رک گئے تے آپ نے آکھیا لوگو اے زمین نو چنگی طرح پہچان لو، اس زمین دا نام کی ہے؟ ایک بندے نے آکھیا زمین دا نام طف ہے، ایک اور بندہ آیا اس نے آکھیا جی میں پوچھیا مقامی لوگوں کو اس زمین نو کربلا آندے۔ حضرت علی نے فرمایا لوگو اس زمین نو چنگی طرح پہچان لو، اتے اہل بیت دا ایک قافلہ آ کے رک سی، اے او جگہ ہے جتھے انہاں دے اٹھ تے گھوڑے بننے جاسن، اے او جگہ ہے جتھے انہاں دے اٹھاں دے کچاوے رکھے جاسن، اے او جگہ ہے جتھے انہاں دے خیمے لائے جاسن، تے اے او جگہ ہے جتھے میرے حسین دی گردن تے تلوار چلائی جاسی۔ لوگو اس دن زمین بھی روسی تے آسمان بھی روسی، ہن زمین تو خون ابل رہے ہے، آسمان تو خون دی بارش ہو رہی ہے، گویا مولا کائنات دی گل صحیح ثابت ہو رہی ہے، زمین بھی خون دے آنسو رو رہی ہے تے آسمان بھی آنسو رو رہے ہیں۔ اے حالات ہوندے پے۔ امام ابن سیرین فرمائندے ہیں کہ 3 دن واسطے کربلا تو بعد اندھیرا چھا گیا تے تمام آسمان سرخ ہو گئے، اندھیری چلن لگ گئی، ایک یاس تے نا امیدی دی کیفیت دنیا دے اتے چھا گئی۔ فرمائندے ہیں بارش ہوئی تے خون دے چھینٹیاں دی بارش ہوئی، تے جنہ لوگاں دے کپڑیاں دے اتے وہ چھینٹے پے، وہ ایسے خون دے چھینٹے آئیں کہ وہ کپڑے بار بار بھی دھوندے آئیں، کپڑے پھٹ جاندے آئیں، وہ چھینٹے نہ دھلدے۔ فرمائندے ہیں جتنے سال بھی وہ کپڑے اس دنیا تے رہے، اگر کسی نے 1000 واری بھی انہاں کپڑیاں نو دھوتا تو وہ کپڑے پھٹ تا گئے، برباد تا ہو گئے، لیکن یاد حسین دے غم اپنے سینیاں دے وچ قائم رہے۔ ایک قدرت دے مظاہر ہیں کہ اللہ تعالیٰ وکھا رہا ہے کہ حسین دا قتل، کربلا دا واقعہ اتنا بڑا واقعہ ہے کہ پوری کائنات نو حکم دے دیتا۔ حضرت ام سلمہ ام المؤمنین طبرانی دی روایت ہے کہ آپ فرمائندے ہیں کہ جس دن حضور دے نواسے حسین نو شہید کر دیتا گیا، انسان تا انسان، اس دن جنہ نے بھی ماتم کیتا کہ کائنات تا ماتم کنا آئی، آسمان بھی روندا پیا خون دے ہنجو، زمین بھی خون روندی پئی آئی، لیکن اس دن جن جڑے ہیں سارے انہاں نو بھی اللہ نے حکم دیتا کہ تسی بھی اج حسین دے غم دے وچ رہو۔ یہ حضرت ام سلمہ ام المؤمنین دی حدیث ہے، سکہ سند تو آئی۔ امام جلال الدین سیوطی ساڈے بہت بڑے امام ہیں، اپنی کتاب تاریخ الخلفاء ان دے وچ لکھدے ہیں کہ جس دن امام حسین نو شہید کیتا گیا 6 دن تک دنیا دے وچ اندھیرا رہا، 6 دن بعد اندھیرا تا ختم ہو گیا، سورج گرہن تا ختم ہو گیا، لیکن آسمان 6 مہینے تک 7 دن تک فرمائندے ہیں کہ اندھیرا رہا۔ 7 دن بعد وہ جڑا سورج گرہن آئی ختم ہویا، لیکن پورے آسمان تے خون دی سرخی چھا گئی۔ تے فرمائندے ہیں پھر 6 مہینے بعد وہ سرخی تا ختم ہو گئی، لیکن شام دے وقت سورج دے غروب دے وقت جی تسی شفق تے لالی ویندے ہو، حضرت امام حسین دی شہادت تو پہلے کوئی نہیں ہوندی۔ یہ بیان ہے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دا، تاریخ الخلفاء کتاب دے وچ معتبر ترین کتاب ہے سنیاں دی۔ فرمائندے ہیں سرخی حضرت امام حسین دی شہادت تو پہلے کوئی نہ ہی ہوندی، سورج ڈوبدا آئی بس اندھیرا ہوندا ہے یا روشنی ہوندی آئی، لیکن اللہ تعالیٰ نے اے شفق دی سرخی شام دے ویلے جی نظر آمدی ہے، اے حسین دے خون دی یادگار قیامت تک قائم کر دیتی کہ قیامت تک جدن بھی سورج ڈبسی جڑے اصحاب ہوش ہیں، اصحاب عقل ہیں، اصحاب معرفت ہیں، او ویکھسے نے سورج نو غروب ہوندا ہر شام انہاں نو کربلا یاد آ جائے۔ امام سیری بھی یہ فرمائندے ہیں کہ واللہ
واللہ واللہ اللہ دی قسم اللہ دی قسم اللہ دی قسم اے جیڑی شام دے ویلے سرخی ہے اے حضرت امام حسین دی شہادت تو پہلے کسے نے تاریخ ہی نہیں آکھیا کہ اسی یہ سرخی دیکھی. اے سرخی علامت ہے قتل حسین دے غم دی یاد دی. امام علامہ جوزی ابن جوزی فرمائندے ہیں کہ جس دن امام حسین قتل ہوئے، خون دی بارش ہوئی، آسمان سرخ ہو گیا، شفق لال ہونا شروع ہو گئی، فرمائندے ہیں کہ اللہ تعالیٰ اپنی ناراضگی دا اظہار کرتا پہ. ایک غیظ و غضب الہیہ دا اظہار ہے. بھئی تانوں غصہ آوے کی کر دے ہو؟ خون جوش مریندا ہے نا تے چہرہ لال ہو جاندا ہے. یہ ہوندا ہے نا غصہ لگے کسے دی گل دے اوتے کوئی حرکت کرے جی اس تے سانو کاوڑ چڑھے تے کی ہوندا ہے؟ خون دے وچ جوش آندا ہے، ابال آندا ہے، اون دے نال ساڈا چہرہ لال ہو جاندا ہے. اللہ دا چہرہ ہے کوئی نہ، اللہ تا چہرے تو پاک ہے، اللہ تا خون تو پاک ہے، ابال تو پاک ہے. اللہ تعالیٰ انہاں مناظر فطرت دے وچ اپنے غصے دا اظہار کرتا ہے. اے سمجھو کہ جیڑا پورا اے لالی چھا گئی، اندھیرا چھا گیا، خون ورسیا آسمان تو، زمین تو خون ورسیا، اے اللہ تعالیٰ دسدا پیا ہے کہ حسین دا قتل میں اللہ دے نزدیک اتنا وڈا واقعہ ہے تے اتنے میرے احکام دی کھلا کھلا خلاف ورزی ہے کہ میں اللہ نو غصہ آ رہا ہے تے آسمان نو اب رب دا چہرہ سمجھو. اے رب دے چہرے دا غیظ و غضب اللہ تعالی آسمان دی لال رنگت دے وچ ظاہر کر رہے دنیا نو کہ اے لوگو حسین دے قتل تے تسی کی اپنے فیصلے دسو، میں رب فیصلہ دیندا پیا کہ مناظر قدرت دے وچ اسی سب کی آنے ہیں خلیل اللہ. حضرت ابراہیم اللہ دے خلیل ہیں. کیوں؟ کیونکہ انہاں دے پیراں دے نشان وینے ہیں. کیا اج دا 14ویں صدی دا مولوی روز رات شام نو سورج ڈبدے ہوئے سورج دی شفق نہیں ویندا؟ نہیں ویندا تے کیا وہ اپنی کتاباں نہیں پڑھدا کہ انہوں فیصلہ کرنے دشواری ہوئے کہ اللہ تعالیٰ دے نزدیک کربلا کتنا وڈا واقعہ ہے؟ اللہ دے نزدیک حسین دی مظلومیت اللہ تعالیٰ نے آسمان دے اتے ثبت کر دیتی ہے دلیل دے طور دے اتے. یہ تمام نشانیاں کائنات دے وچ اللہ تعالیٰ نے ظاہر فرمائیاں. انہاں نو ایک شاعر نے تمام نشانیاں نو 8-10 شعراں دے وچ بڑے خوبصورت انداز دے وچ پیش کیتا ہے. ذرا سنو، دیکھو شاعری غم تے انسان اس دا بڑا ہی گہرا تعلق ہے، کیونکہ شاعری دا کمال ہے کہ ایک چیز ایک گل بڑے گھٹ لفظاں دے وچ بڑے ہی اعلیٰ طریقے دے نال پیش کیتی جا سکتی ہے. ویکھو ہن کی فرمائندے پین شاعر، فرمائندے ہیں زمین میں ہن جی تمام حدیثاں تانوں سنائی ہیں، تمام روایتاں سنائی ہیں، ویکھو انہاں نو شاعر نے 8-10 شعراں دے وچ کیویں جمع کیتا. زمین میں اور فلک میں رنج و غم تھا، سوز ماتم تھا. دیکھو ساری گلاں جڑی مادے گھنٹے چ کیتیاں ہیں انہاں نو شعراں وچ کیویں بند کیتا جاندا پیا. زمین میں اور فلک میں رنج و غم تھا، سوز ماتم تھا، زمین روئی فلک رویا کہ ان دونوں سے خون برسا. زمین میں اور فلک میں رنج و غم تھا، سوز ماتم تھا، زمین روئی فلک رویا کہ ان دونوں سے خون برسا. اٹھے جب صبح کو تو خون سے برتن بھرے دیکھے. اٹھے جب صبح کو تو خون سے برتن بھرے دیکھے، سبھی پر ہو گئے اس خون سے گھڑے مٹکے ان کے. کسی پتھر کو جب بیت المقدس میں اٹھاتے تھے، کسی پتھر کو جب بیت المقدس میں اٹھاتے تھے تو اس کے نیچے سے تازہ اور بہتا خون پاتے تھے. چھپا سورج اندھیرا ہو گیا یوم شہادت میں، چھپا سورج
اندھیرا ہو گیا یوم شہادت میں، رہا پھر یہ اندھیرا 3 دن شکل مصیبت میں، بوقت دوپہر دن میں نظر آنے لگے تارے، برابر 7 دن خون روئے آسمان سارے۔ ملا غازہ کو جس نے، ایک روایت ہم دیے حضرت ام حبان روایت کر دیے ہیں، آپ فرمائندے ہیں کہ 3 دن تک حال آئی شہادت حسین تو بعد کہ جیڑا اپنے منہ تے زعفران ملدا آئی، زعفران خوشبو واسطے ملدے ہیں، زرد رنگ دا ہوندا ہے، کہ جیڑا اپنے منہ تے زعفران ملدا آئی یا غازہ ملدی آئی کوئی عورت، پاؤڈر جے نو آندے ہو چمکن واسطے، اگر کوئی زعفران ملدا آئی یا غازہ ملدا آئی تو ان دا منہ اس غازے تے زعفران نال سڑ جاندا ہے۔ اللہ نو اتنی ناپسند ہے شہادت حسین کہ امام سیرین فرمائندے ام حبان کو روایت کرتے ہیں کہ کوئی بندہ کوئی عورت اگر زعفران منہ تے لیندا ہے خوش ہونے دی کوشش کردا ہے، اسی اج بے غیرت ہو گئے، محرم دے وچ بھی ہسنا سانو شرم نہیں آندا، محرم دا ذکر ہوے اسی ہسدے بیٹھے ہونے ہیں کیونکہ تواڈے بچے نہیں کویجے بھائی، تانوں اپنے نہیں ماریا، اس پر وہ احساس کوئی نہیں، اسی بے غیرت ہیں سارے۔ تواڈے سامنے اے قدرت دی نشانیاں دسیندا پیا کہ رب جیڑا ہے آسمان زمین نو رویندا پیا پھر بھی لوگاں دے دند نکلدے پے۔ واہ واہ کیا بات ہے، پھر آگنا جی اس حسین دے عاشق ہیں، کیا بات ہے بھائی، کتنی میں لطیفے سنا رہے ہیں، خوشی دی گلاں کر رہے ہیں۔ رب پوری کائنات نو حکم دیندا پیا روو کہ تواڈے جو کسے دی اکھاں دے وچ کوئی آنسو نہیں، پتھر روندے پین، پتھراں کول بھی گئے گزرے ہیں اسی، آسمان روندا پیا، جن روندے پین، اگر نہیں روندے تو مسلمان نہیں روندے، عیسائی روندے کربلا تے، یہودی روندے، مسلمان نہیں روندا، کمال ہے ساڈی بھی۔ فرمائندے ہیں کوئی غازہ ملیا کوئی زعفران ملیا تو اللہ نے حکم دیتا ہے غازے تے زعفران نو کہ انہاں نو ساڑ دے۔ فرمائندے ہیں امام سیری کہ 3 دنوں واسطے حال یہ آئی کہ گوشت انگارا بن گیا، کوئی گوشت پکائندا آئی تے انج لگدا ہے انگارے پکدے پین، تے جمیل بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے ہیں کہ ایک دن کربلا دے امام حسین دی شہادت تو بعد یزیدی فوج نے سیداں دے ایک اٹھ نو پکڑ لیا، بیت المال آئی، اس اٹھ نو ذبح کیتا تے ان دا گوشت پکایا، جس ویلے وہ گوشت پک گیا انہوں نے منہ وچ پایا تے ایک صحرا دا پھل ہوندا ہے جنوں اندر آئے نہ تے بڑا کوڑا ہوندا ہے وہ پھل، آنن جس ویلے انہوں نے کھادا تے تھو تھو کر کے گوشت انہوں نے سٹ دیتا، 3 دن تک کوئی بندہ دنیا وچ گوشت نہیں کھا سکتا، اندر آئن دے پھل دی طرح کہ اللہ فرمائندہ پیا کہ میرا حسین بھوکا مرے، میرا حسین پیاسا مرے، تے پوری دنیا دے وچ کسے نو ہوش کیوں ہوے وہ غازہ ملے، وہ زعفران منہ تے ملے یا وہ گوشت دی دعوتاں کرے، جیڑا گوشت پکئی سی انگارا بن جاسی، اس گوشت نال اوندا منہ سڑ جاسی تے یا ایڈا کوڑا ہو جاسی کہ وہ کھا نہ سکسی۔ اون دی گل ویکھو کیا خوبصورت، اوہ گل کردے پین، فرمائندے ہیں بوقت دوپہر دن میں نظر آنے لگے تارے، برابر 7 دن تک خون روئے آسماں سارے، ملا غازہ کو جس نے منہ پہ اس کا منہ جلا سارا، ورق بھی راکھ تھا اور ہو گیا تھا گوشت انگارا، مکانوں کے درو دیوار خون سے ہو گئے رنگین۔ وہ جب بارش ہوئی نا لہو دی، مکانوں کے درو دیوار خون سے ہو گئے رنگی، رنگے کپڑے اور ان کی رنگتیں دھل کر نہیں بدلے، مکانوں کے درو دیوار خون سے ہو گئے رنگی، رنگے کپڑے اور ان کی رنگتیں دھل کر نہیں بدلی، یزیدی فوج نے جب سیدوں کے اونٹ کو کاٹا تو اس کا گوشت مثل اندر آئن ہو گیا کربلا۔ اے حالات ہیں کربلا تو بعد کائنات دے، پھر معاشرتی طور سے تبدیلیاں ہوئی ہیں، وہ لوگ جنہوں نے امام دا گھراؤ کیتا ہے، جہے یزید دے دربار دے وچ وزراء بنے ہوئے ہیں، جنہوں نے کربلا دے وچ امام حسین دے قتل دے فتوے دے اتنے دستخط کیتے ہیں، جنہ لوگاں نے امام حسین دا ساتھ نہ ہی دیتا،
اللہ تعالیٰ نے انہوں نے بھی نشان عبرت بنا دیتا. کسے دے اتے سپ نو مسلط کر دیتا, کسے نو درد کولنج ہو گیا, کسے نو فالج ہو گیا, عجیب و غریب بیماریاں ہومن لگ گئیاں. ایک پھوڑا کسے نو نکلدا آئی تے اوہ پھوڑا چند گھنٹیاں دے وچ اس پھوڑے تو سارا جسم ہوندا پھوڑا بن جاندا ہے تے بندہ پھٹ جاندا ہے. اے یزیدی فوج دا حال ہویا. ابن زیاد جن دے دربار دے وچ امام حسین دا سر لے آیا گیا تے اس نے امام حسین دے ہوٹاں تے سوٹی ماری آئی تے آکھیا ویکھ باغیاں دا انجام کی ہوندا ہے حسین. مختار سقفی تخت تے بیٹھا, اسے ابن زیاد دا سر مختار سقفی کول چند مہینے بعد امام حسین دے چند سال بعد امام حسین دی شہادت دے اون دا سر کٹے ہویا اوویں ہی نیزے تے ٹنگے ہویا مختار سقفی دے سامنے پیش کیتا گیا. جس ویلے سر آیا ابن زیاد دا, اس نے جی میں ابن زیاد نے امام حسین دے ہوٹھاں تے سوٹی ماری ہے, اس نے سوٹی نہیں ماری. یکدم ایک سپ کالے رنگ دا ایک سائیڈ تو آیا, لوگ انہوں ویکھ کے چیخاں مارتے ہوئے بھج گئے, ڈر گئے. او سپ آ کے سنگدا رہیا سب دے سراں. اتنا بڑا وہ سپ آئی, مورخ لکھتے ہیں کہ لوگ کچھ تا بھجے تے باقی ہمت ہی نہ رہی بھجن دی. او سب دا سر سنگدا ہے. سنگدے جس ویلے ابن زیاد دا سر اس نے سنگیا تو اون دے نک دے وچ وڑ گیا. اون دے منہ وچوں کسے ویلے نکلے او سپ, کسے ویلے اون دے کناں وچوں نکلے, کسے ویلے اون دی اکھاں دے وچوں نکلے. یعنی او سپ زبان حال تو بھی کہندا پیا کہ اے لوگو جنہاں نے حسین دا قتل کیتا یا اس دے حسین دے قتل دے وچ ملوث آئیں یا حسین دے مددگار نہ آئیں, اے اللہ تانوں اس دنیا دے وچ نشانی بھی کہندا پیا کہ جب تک تا زندہ رہے تے عبرت دے نشان رہے. اپنے گلے دے وچ او سارے دے سارے لوگ لعنت دے توغ پا کے اس دنیا تو گئے. مختار سقفی حاکم ہویا, 1,00,000 کوفی تے یزیدی اس نے یزیدی قتل کروایا. 1,00,000 اس نے فہرستاں بنوائیاں کہ جڑے جڑے لوگاں نے امام حسین دے لشکر نو خراب کیتا ہے, جڑے جڑے لوگاں نے امام دی مدد نہیں کیتی, اس نے سب دی فہرست بنوائی, سب دے اتے سپاہی مسلط کیتے تے عجیب و غریب اس نے سزاواں دتیاں کہ تاریخ ابن خلدون دے وچ آمدا ہے, ابن خلدون دے وچ نہیں, پتہ نہیں کیڑی تاریخ دے وچ میں پڑھیا مینوں یاد نہیں ہوندا پیا. ایک بندہ آیا مختار سقفی کول, اہل بیت دا بڑا محب آئی تے آ کے ہاتھ اس نے روک لیا, مختار ہاتھ جوڑ لیا اپنے تے آکھنے لگا امام مینوں معاف کر دیو, خلیفہ مینوں معاف کر دیو, میں ہاسو تو صحیح کربلا دے وچ لیکن میرے دم تو اہل بیت نو کوئی تکلیف نہیں ہوئی. اس نے مختار نے آکھیا کہ سچی گل کر, تو کسی اہل بیت دے کسی فرد نال کچھ کیتا تا نہ آئی. اس آکھیا میں ہور تو کچھ نہیں کیتا, بس جس ویلے خیمیاں نو اگ لگی تے اہل بیت بھجے جاندے آئیں تے شمر میرے نال کھلوتا آئی تے بی بی زینب میرے سامنے ٹپے, امام حسین دی بہن, تے میں شمر نے آکھیا اوے کچھ کر زنخیا, تے میرے کول ایک ہنٹر آئی, میں بالکل ہلکا یا بی بی جی دی کمر تے ماریا, میں کوئی تکلیف نہیں دیتی. مختار سقفی نے سنیا تو اتنا رویا, روندے روندے تخت تو ڈگیا, بے ہوش ہو گیا. آج سانو تو کوئی فرق نہیں پیا, زینب دے کمر تے ہنٹر لگڑا سن کے سانو مسلمانوں نو کوئی فرق نہیں پیا, لیکن مختار سقفی اپنے تخت تو ایٹا ڈے پیا. اس نے آکھیا اوے بدبخت, تو جاننا ہے کہ تو ہنٹر الاریا کہیں دیتے ہے اہل بیت دے اتے جنہ دے بارے حضور نے فرمایا ہے, جیڑی میں تواڈے سامنے حدیث پڑھی آئی, من ابغضنا, جنہ نے بغض رکھیا میں محمد نال, اہل البیت تے میرے اہل بیت دے نال, فہو منافقن, او منافق ہے. حضرت جابر روایت کرتے ہیں حضور نے فرمایا جس نے اہل بیت نو کوئی بھی ایذا دیتی, کوئی بھی تکلیف دیتی, او جہنمی ہے. حضرت جابر پوچھتے ہیں, میں پوچھا حضور بھاویں نماز پڑھے بھاویں روزہ رکھے, حضور نے فرمایا جابر 3 باری حضور نے فرمایا بھاویں نماز پڑھے بھاویں روزہ رکھے, اگر اہل بیت نو تکلیف دیندا ہے تو پکا پکا جہنمی ہے. اس ویلے سقفی نے آکھیا کیا تو حضور دی حدیثاں نہیں سنی ہوئی ہیں, تو اہل بیت دے ایک فرد نو ہنٹر مریندا پیا, او بھی بی بی زینب نو, تے آندا پیا کہ کوئی بڑا کام میں نہیں کیتا. او دا کہ اینو بند دیو ستون دے نال,
تے اینو ہنٹر ماری آؤ اس ویلے تائیں جب تک اے مر نہ جائے۔ معاشرتی اعتبار نال تمام یزیدی لشکر، تمام کوفے والے عبرت دا نشان بنے۔ مظاہر قدرت دے وچ اللہ تعالیٰ نے اپنا ناراضگی، اپنا غم و غصہ جو کربلا دے واقعے تے اللہ نو آئی او بھی دکھا دیتا، تے ایک معاشرتی تبدیلی آئی جہاں فلسفہ شہادت حسین دا پیغام ہے ساڈے سب واسطے کہ اے لوگو میں نبی دا نواسا ہاں، میں علی دا بیٹا ہاں، میں فاطمہ دا دودھ پیتا ہویا ہے، اے لوگو میں او ہاں جن دے بارے جا کے گئی الحسین منی وانا من الحسین احب اللہ من احب الحسین، میں حسین تو ہاں، حسین میرے تو ہے، اللہ محبت کردا ہے اس دے نال جیڑا حسین دے نال محبت کردا ہے، میں وہاں جن دے بارے جا کے کہ سید ہے شباب اہل جنت دا، لیکن اے لوگو جس ویلے حق آمدا ہے تو میں بھی اپنا معصوم خون دنیا کو اس کو زیادہ متبرک خون کہندا ہو سی تے او حسین کربلا دی ریت دے اتے اپنا خون وہیندا ہے صرف یہ پیغام دیون واسطے کہ اے لوگو ظلم دا ساتھ نہ دیو، مظلوم دا ساتھ دیو، اے لوگو باطل دا ساتھ نہ دیو، حق دا ساتھ دیو۔ آج یہ تمام آیات جڑی میں توڑے سامنے بیان کیتیاں ہیں یہ چیخ چیخ کے حسین کربلا تو پکار رہے ہے، ساڈے ضمیر نو تازیانے مار رہے ہے۔ جس ویلے بھی معاشرے دے وچ کسے تے ظلم ہوندا ہے، معاشرے تے کوئی بھی ناحق ہوندا ہے، اسی کدی ذات دے نا تے، کدی برادری دے نا تے، کدی قومیت دے نا تے، کدی مفاد دے نا تے جدن ظالم دا ساتھ دینے آئے، اسی یزید دے لشکر دے وچ ہونے آئے، حسین دے لشکر دے وچ نہیں ہوندے۔ اے قربانی امام حسین دی بہت وڈی قربانی ہے جن دے وچ 70 سال دا مظاہر بھی ہے، 6 سال دا علی اصغر بھی ہے، 14 سال دا قاسم بھی ہے، 18 سال دا علی اکبر بھی ہے، جوان عباس بھی ہے، تے عمر رسیدہ حسین بھی ہے۔ کیا اے خون رائے گاں جیسی؟ یاد رکھو اگر آج تسی حسینی لشکر دا حصہ بننا چاہندے ہو رسول دی شفاعت تانوں نصیب ہوئے تے حسین تانوں اپنے جھنڈے دے پرچم دے ہیٹ قیامت دے دن جگہ دے وے، حق بولو، حق دا ساتھ دیو، ظالم دے ہاتھ روکو، مظلوم دا ساتھ دیو۔ اگر اسی اے نہیں کیتا، اے تبدیلی اپنے چ نہیں لے آئے تو بھاویں جتنے ماتم کر لویے، جتنی آزاداری کر لویے، جتنے محرم دے اسی تقریراں کر لویے، سب دے سب بیکار ہیں۔ سانو اگر بغض اہل بیت نہیں تو ان دا مظاہرہ سانو اپنے عمل دے وچ، اپنے معاشرے دے وچ محبت، ایثار، قربانی، حق نو حق آکھنا، ظالم دے ہاتھ روکن تو دیونا پوسی، ورنہ اسی کربلا دے وچ وے ہوئے اہل بیت دے خون دا حق ادا نہیں کیتا۔ واخر دعوانا ان الحمدللہ۔